نسیجے تے دریا دے موجوں دے حوالے تھینے انہاں کیا رواج میں ہے کہ جتا کوئی شے معلوم نہ تھینے قرآن دازی کری دیئے ہوئے بہنن جا سارے ملمن اپنے نام نسو نصیحت فرمائی تے قوم دے بڑے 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 لوگ چڑیا ادھی رات ملاد بادل دی کیفیت کچھی دیتے اپنے نوجوانوں کو بچے کو چھوٹے کو آنکھوں نے میاں اللہ تا نبی سچا دائی آؤ چھوٹ منجو مغفرت مانگو توبہ مانگو تذکر کرو عاجزی کرو سجدارے جو تو تمام لوگ قوم اپنے بنے ادا کھڑ بنے دے ہوئے آگئے اللہ دے حضور توبہ پہ کرنا معافی پہ مندن رب دے حضور رو دے پائن میرے دوستوں میرے بزرگوں نتیجہ نقد ملے نتیجہ نقد ملے کہ بنا دے شروعت دھومن دی وجہ کر کے توبہ دی وجہ کر کے معافی دی وجہ کر کے خالق کی کائنات نے اپنے عذاب کو ڈال چھوڑے عذاب ٹن گئے اور صبح ہوئی مدہ بینا ہوئی حضرت یونس علیہ السلام سے دے پہلے وہ تے عذاب آیا کوئی نہیں ہوئے تے میں قوم کو آکھا ہم اللہ دا عذاب ہونے اور میں سب سامنا کی میں کرے سامنی قوم دا کی میں دے سانوں دے سامنے وہ تے آکسن اے اللہ دا نبی تینا کیا عذاب آتا پہ عذاب تے آیا کوئی نہیں حکم ربی دا انتظار کیتے بغیر مجھے حکم دا انتظار کیتے بغیر اللہ دے نبی چل پائن ٹور پائن اور رستے دے اندر دریا آ گئے علماء کن سوزے انتظار کیتی نے میری بھی جب میری آئیے مجھے تے چڑھ بیٹھن جب کشتی سے چڑھن کشتی درمیان دریا دے اندر گھومن گھیرائی پسند لگ گئی ہے اللہ نے اپنے جے کوشش کی تھی لیکن میری پار نہیں کوئی لگتی بلا خیر انہوں نے آکھا گیا اجموں کے دے ہوتے محسوس ہی رکھی دے کہ جیوے کوئی غلام اپنے آقا کو رستے آیا ہوئے اگر کوئی ایسا بندہ ہے تے نسے اگر نہیں نسے نا تے آسان چاہ کے دریا دے اندر سک چھوڑے سو جو دی وجہ کر کے سبھی کی میری بودھی کریں میں مختصر دسی میں سمجھ آ رہی ہن کون نسے کون بولے نسے جے تے دریا دے موجوں دے حوالے تھینے انہاں کیا رواج میں ہے کہ جتا کوئی شے معلوم نہ تھینے قرآن دازی کری دیئے ہوئے بہنن جا سارے ملمن اپنے نام نسو نام دیا پرچیاں پہنے آئے کوڑا پہنے آئے جدا نام نکل سی بچہ کے دریا اس سکے سنو نام لکھینے پہنے ہر کہنے اپنے نام لکھوائن حضرت یونس علیہ السلام در نام بھی لکھا گئے جس وقت قرآن دازی کی تینے تے قرآن گھڑے نے نام دی پرچی حضرت یونس علیہ السلام دی لکھتی ہے جنگے لوگن خدا دے پیغمبر دا چہرہ دے در عدن یار نورانی چہرائے نیک بندہ اللہ دا صوفی بزرگ لگ دے قرآن دازی غلط تھی گئی ہے ملاؤ کنے باؤ مت کنے باتے مت جو پرچی کٹھینے تے مت کی نام یونس علیہ السلام دا مت اکھل لگے ناونا سبھی قرآن دازی غلط تھی گئی ہے تے بزرگ بندہ لگ دے ملاؤ قرآن دازی کی تھی نے جب تیسری مرتبہ قرآن دازی کی تھی نے
بھل بھی نہ یونس علیہ السلام دا ہے ساری بیڑی والے کٹھے تھی کیا کرنا او میاں صاحبہ مہربانی کر اور بھی صاحبہ مہربانی کر ساری بیڑی تو نہوان ورنہ تو بیٹھے تا بیڑی بچتی کوئی نہیں ہے سمجھ آ رہی کہ کو آدھے پین اللہ دے نبی کو آدھے پین معلوم تھیا کہ جے تک رب نہ چاہوے اللہ نہ چاہوے تو بڑھدیاں بیڑیاں خدا دے نبی بھی تار سکدے ہیں اے دریا دار گاوے کئی لوگ ٹرین کہ جناب اساں بھوپیاں کو کیتی لینے آئے کئی ٹرین کہ جناب والا اج فلاں پیر کو کیتی لینے آئے انہاں کے کلے ٹھوکو کہنا کہ جناب میخا مارو کہنا نے بیماریاں دم جو رکھاون گئے میاں سارے کول ٹائم نہیں ہے اسا پانی کو پھوکا دے کے تے کھوہ وچ سٹ دتے ونو کھوہ تو پانی بھرو جی اللہ تے کون پیچھے اللہ ہی تے دیکھ دے نا ہیں تے ہن او بیڑی خدا دا پیغمبر بیٹھے گیا اللہ دے حکم دے بغیر بچا نہیں سکتا تے تساں دے کھڑے وے لے جانی والے دانام تے ڈوبی ہوئی تر گئے لے پیر پیران دانام تے ڈوبی ہوئی پڑھ دے نہیں پڑھ دے او بھائی ناراض نہ تھی وہ میں کہتے ہٹ نہیں کر رہا میں اللہ دا قرآن پڑھ دا بیٹھا تو دے سامنے نبی دا واقعہ پیغمبر دا سچا واقعہ قرآن ہی جو بیان کر رہا جے ایمان نہ گھنا سو تو علی اپنی قسمت ہے کوئی یادہ کھڑے کوئی جناب یادے کہ اے مولا علی اے شیر خدا میری کشتی پار لگا دینا کشتیاں پار لگن والا کون ہے زور نہ بولو میں نہیں آفلا اللہ دا قرآن دے کہ وَإِذَا غَشِيَهُمْ مَوْجٌ كَالْقُرَّةِ دَعَوُا اللَّهَ مخلصين له الدين جل کشتیاں تے میلیاں ہمت گھیر دی اندر پس دیاں اولے خالصتاً اللہ کو یاد کریں فلما نجاہم الى البر اللہ فرمائے جل میں نجات دے دینا تری دے ہوتے خوشبی دے ہوتے میری گھن کے آنا ازاہم مقتصد اتھائیں کھری تے پھر وینن ساری زبان میں جملہ ازاہم یعنی اسی وقت جے کو اسا سرے کی جاتے ہیں پھرنا کھری تے پھر گئے وہ تھوڑا انتظار ہی نہیں کیتا یہ ازاہم دا معنی یہ کہ اتھائیں کھڑے ہوئے یہ اللہ نہیں کیتا بلکہ کہیں کیتے چپ تھی گئے میرے دوستوں میرے بزرگوں ایمان کمزور عقیدہ کمزور عقیدہ نہیں بنایا عقیدے تے محنت نہیں تھی بس گروے ہو کر چھوڑے سے کہ جناب والا کوئی بات نہیں من سے خیر رواداری کرنی چاہیے میرے دوستوں میرے بزرگوں اے رواداری دا لفظ کیا خدا دے پیغمبر کو نہیں آتا نہیں آتا ہے لیکن اللہ دے نبی ڈٹ گئے کیا کیتے ہیں ڈٹ گئے آرے دے ہیٹ چریج نہ پائے وقت بھی بولو نا جناب زکریا علیہ السلام شیطان بیمان نے قوم کو سائے بچھو لگ گئے
اللہ دے نبی آکھے اللہ سنگا اتنے بھی کو ختم پہ کریں گے درخت سامنے آگئے ہمیں ہی کو آکھو درخت کھل گئے اللہ دے نبی درخت دے اندر چلے گئے ہم انہاں کو نظر نہیں آدے شیطان لائن لائے اکھل لگا بھی یہاں میں کرو درخت کو کٹو چاہ نبی درخت دے اندر درخت کٹی سی پیغمبر کٹیج ویسی انہاں آرہ چلائے درخت کٹی جن لگے جنہیں اللہ دے پیغمبر دے وجود تے آرہ چلے انہیں زبانی چون دا لفظ نکلے رب لم یزل نے فرمایا اے میرے پیغمبر اے میرا امتحان میری آزمائش دا لفظ کٹھی ورا اگر ایک جملہ نکلیا تا نبوت دی سب کو خارج کر چھوڑے سمجھ آ رہی ہے میرے عزیزوں میرے بزرگوں میرے دوستوں اس سارے رنگتے یونس علیہ السلام کو آدن جے دوسرا بیٹھے میں میری بچتی نہیں جے لاسو تے بد میری بچی میرے دوستوں میرے بزرگوں پیغمبر رمضا نبی اللہ دا اللہ دی رضا راضی ہو کے آگے میاں میں چلا لینا آپ چھلاؤ لے دیں کہتے آسرے تے زور بولو نا آسرہ کے دائیں سہارہ کے دائیں اللہ دائیں اصل رب کو بھل دائیں رب دا آسرہ کڑھائی نہیں گتا مخلوق تے اعتبار کیتے خالق تے اعتبار کیتے شوگر والا مریض گئے ڈاکٹر صاحب شوگر ہے آدھے میٹھا چھوڑ لو جناب چھوڑ دیتے سفرہ والا گئے آدھے ڈاکٹر تھندہ چھوڑ لو آدھے چھوڑ دیتے بادی چیزاں نہ کھاؤ آدھے نہ کھاندہ فلان شے نہ کھاؤ نہیں کھاندہ فلان چیز نہ کھاؤ نہیں کھاندہ حتیٰ کہ جلے اٹھن لگ دے آدھے ڈاکٹر صاحب کہے بھئی شے کو لو منع کرو تا وہ بھی رک ویسا وہ بھی رک ویسا چھوڑ دے سا ٹھیک ہے نا ڈاکٹر دا کیا مننے نہیں منیا اللہ دے نبی آکھے کوڑ نہ مرائے رکے ہیں ملاوٹ نہ کرائے رکے ہیں گھٹ نہ تلائے رکے ہیں گھٹ نہ پائے رکے بیدہ بال نہ کھوائے بیدی دھی بھیڑ تو نہ تکائے پرائی عزت تو نہ تکائے زنا نہ کرائے چوری نہ کرائے یاری نہ کرائے یہ دکھائے ہوں حالے 4 دیوارہ گزر دیا پہ لوگ تے جھا مکان چھوڑ کے جاری ہیں اور پچھلے دہتے سیلاب جو نکٹا ہاوے کہ لوگ غریب تے چلے گئے پچھو گھر کے اندر ٹیار گاٹر تک بھی چوری کر گئے مار کا ہے کوئی نا جی بھائی انہا رسول اللہ ناراض تھی دے میرے عزیزوں میرے دوستوں میرے بزرگوں ڈاکٹر دا کیا مننے حکیم دا کیا مننے پر اپنے پیغمبر دا کھڑ نہیں منیا اپنے نبی دا کیا نہیں منیا پیغمبر کو ناراض کیتے میں تقریر دے اندر اکثر احضارانا شادی ہوئے بیاہ چیمن لگے خوشی دا موقع ہے مار کا گنڈھی بد کے آئے کھڑن جب نے گنڈھی بد کے آیا بیٹھے گاوا ونیرا آکے گھر دے پلنگ تے بند ادھے خوشی دا موقع ہے ادھے یارا کی ہی خوشی ہے بھرا ناراض تیرے نال ادھے کوئی گل نہیں ویسا حق بن کے منا گھنسا وہ یار بسات ناراض ادھے کوئی گل نہیں تیرے پوسا منا گھنسا وہ یار وہ فلانا سوت ناراض
ادے کوئی گل نہیں جتی چاکی پاونی پئی پیسہ منا گنسا پٹکا پینے رکھنا پیا رکھ چھڑے سا منا جنسا جو میری خوشی دا موقع ہے میرے دوستوں میری بزرگوں آج بھرا منی دے پہن سوزر منی دے پہن مساعد منی دے پہن رشتہ دار منی دے پہن کہ اے بھی سوچے کہ میری بدعملی کی وجہ کر کے کالی کملی والا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گنبد خضرا دے اندر ناراض جو انہوں کوئی منعوہا چاہ بڑی سوچے بولو تو صحیح ہے خیال کیتے کوئی پروگرام بنائے دنیاوی اسباب دے ہوتے انحصار ہے اللہ دے ہوتے توکل تے بھروسہ بولو نا نہیں ہے خدا تے توکل سیکھو اللہ تے بھروسہ کرنا سیکھو اللہ دے پیغمبر نے رب دے بھروسے دے ہوتے خدا دے توکل دے ہوتے بس پروگرام بنائے کہ جناب ہوں میں کشتی ضرورتوں میری ضرورتوں دھرک مائنا میرے دوستو جب خدا توکل کیتے ومن یتوکل علی اللہ فہو حسبہ جڑا بھروسہ کرے دے جاؤ توکل کرے دے جاؤ اللہ فرمائے دے میں آپ امدادی بنوینا میں آپ مدد گواوینا انہوں پیغمبر اجن چراغ لیندا پے انہوں رب کائنات نے مچھلی کو حکم دیتے اور مچھی جی بیٹی کے قریب آمن اللہ مل کیا کرا منہ کھول کے مل فرمایا کرے منہ دے اندر میرا پیغمبر آدھا پہ میرا نبی آدھا پہ وہ منہ اچپاؤ گھرنے اللہ وہ تے لکمہ بڑھوے سی غذا بڑھوے سی فرمایا ناؤ مچھلی جو میں آدھا پیا وہ تو کرنے اللہ معاملہ میرا ہے بس بیٹی دے نزدیک آمن تیرا کم میں منہ کھولنا تیرا کام ہے میرے پیغمبر کو اپنے پیٹ دے اندر پاؤنا تیرا کام ہے تیرے پیٹ کو ایئر کنڈیشن نوا مکان بناونا میں اللہ دا کام ہے نعرہ تکبیر شان رسالت میرے نوشیرہ والے دوستو مچھلی جگی انہوں خدا دا پیغمبر آئے منہ کھولے پیٹ دے اندر پاتے اللہ نے قرآن دے اندر اے سارا واقعہ بیان کی دے اے مچھی خدا دے پیغمبر کو گھر کے تے جناب دریاؤ دے اندر جلی گئیں گے جلدیاں تہاں تک پہنچیے رات آئیے تے اللہ دا نبی کوشش کر لے جو کہ ہے یہ مچھی دے پیٹ جو نکلا اپنی جی کوشش کی تھی نبوی کوشش کی تھی لیکن نکل نہیں پہ سکتے وہ مقام تے ہوتے اس رات دے اندھیرے دے اندر مچھلی دے پیٹ دے اندھیرے دے اندر تہبت ہے دریا دیا کہاں دے اندھیرے دے اندر اترائے اندھیرے تھی گئے کتنے اندھیرے مچھلی دے پیٹ دا اندھیرا تہبت ہے دریا دا اندھیرا تے رات دا اندھیرا انہاں اندھیریاں دے اندر اللہ دا نبی سڑے دا پائے ٹکڑے دا پائے کہ کو اپنے بابا آدم کو فرمایا ناؤ حضرت نوح کو فرمایا ناؤ حضرت شیش کو فرمایا ناؤ اللہ دا پیغمبر کہ کو سنے دے اور قرآن کو لو پوچھ دے جائے ٹھیک ہے نا ستاروں سپارہ قرآن دا اللہ نے نا نہیں کیتا نا پیغمبر دا نہیں کیتا بلکہ آکھے وَذَنُّونِ کیا آکھے وَذَن نون عربی دے اندر آدھن مچھی فرمایا او مچھی والا او مچھی والا مچھلی والا فرمایا وَذَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ
أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله یاد کرو وہ مچھلی والا پیغمبر اندھے واقعے کو اذہابا معاذبا جلے وہ دریاوہ دیا تہاں دی اندر انہاں ادھیریاں دی اندر چلے گئے فظننا بس یقین کی میں اللہ نقدر علیہ ان میری قوت نہیں میری طاقت نہیں میری قدرت نہیں میرا زور نہیں میں کچھ نہیں کر سکتا اتھا ان پیغمبر نے کیا کہ اللہ الہ